اللہ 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 میں قربان جاوا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو سدا کویاں دے پانی دے نال غسل دیتا گیا میرے نبی پاک دی طبیعت دے اندر کچھ فاقا آیا اللہ دے نبی مسجد دے اندر تشریف لے کے آئے نے ابو بکر مسلے دے کھڑے ہوئے نے میرے نبی دیا یاراں ویکھے آ میرے نبی نو رستہ دے دیتا صفا نو چیر کے اللہ دے نبی علیہ السلام ابو بکر دے قریب جا رہے نے ابو بکر نے ویکھے آ اللہ دے نبی آ رہے نے ابو بکر صدیق رضی اللہ تعالی انہوں نے پیچھے ہون دیا کوششاں کیتیاں میرے نبی نے ہاتھ دے اشارے نال روک دیتا اللہ دے نبی ابو بکر دے دائیں جانب جا کے کھڑے ہو گئے نماز مکمل ہو گئی آقا کائنات منبر تے آ گئے آقا کائنات فرماندے نے مسلمانوں رب کائنات نے اپنے ایک بندے نو اپنے ایک نوری نو کے بندے نو بندے والے بولو ہاں نوری کے بندہ اللہ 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 میں قربان جاواں اپنے ایک بندے نو رب کائنات نے اختیار دے دیتا ہے پاویں دنیا تے رہ لوں پاویں رب کائنات کول آ جاواں حضرت ابو بکر نے رونا شروع کر دیتا ہائے اللہ میں قربان جاواں خطبہ حجت الوداع دا موقع ایتھے بھی میرے نبی نے جدوں قرآن پڑھیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا ایتھے بھی ابو بکر روندے نے حضرت عمر فرماندے نے ابو بکر کیوں روندے ہو اللہ نے دین مکمل فرمایا اللہ نے دین نو پورا فرمایا اللہ نے اپنی نعمت نو پورا کر دیتا ابو بکر تساں کیوں روندے ہو حضرت ابو بکر فرماندے نے عمر تینوں پتہ نہیں اللہ نے اپنے نبی نو بھیجن دا ایک مقصد رکھے ہے اپنے نبی نو بھیجن دا ایک مقصد رکھے ہے او نبی دا مقصد پورا ہو گیا ہن اللہ دے نبی ساڈے اندر زیادہ دیر نہیں رہن گے اللہ دے نبی نے مسجد نبوی دے اندر بھی آکھیا آو فرمانے نے صحابیو رب کائنات نے اپنے ایک بندے نو اختیار دیتا ہے پاویں دنیا تے رہ لوے پاویں رب کائنات کول آ جاوے اللہ کریم دے اس بندے نے اپنے رب کولوں جانا پسند کیتا ہے حضرت ابو بکر رو پیندے نے حضرت عمر فرمانے نے ابو بکر کیوں روندے ہو ایویں ابو بکر نو ہمرا دے نبوت نہیں کیا جاندا ایویں میرے نبی دا یار غار نہیں کیا جاندا ایویں ہجرت دا ساتھی نہیں کیا جاندا ایویں میرے نبی علیہ الصلوۃ والسلام دا ابو بکر نو جگری یار نہیں کیا جاندا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رو پیندے نے آندے نے عمر اللہ دی زمین دے اوپر ہور کون ہے جنوں رب کائنات نے اختیار دیتا پاویں دنیا تے رہ لین پاویں رب کائنات کول آ جان عمر کبھی پاک نے ہن ساڈے کول نہیں رہنا اللہ دے نبی فرماندے نے صحابیو اوئے مدینے دے اندر رہنے والو اگر کسے نے محمد کول کوئی قرضہ لینا ہے تے لے لے اگر کسے نے کوئی بدلہ لینا ہے تے لے لے میرے نبی دا ایک یار مجمع دے آخر چ اٹھیا اے اٹھ کے کہندا ہے سونیا تسی ایک دن مینوں ماریا سی میں بدلہ لینا ہے اللہ دے نبی فرماندے نے صحابیو اینو راہ دے دیو اینو اندر آن دیو اگے آن دیو اے بندہ میرے نبی دے قریب آ گیا صحابہ رو رہے نے اللہ دے اس بندے نو بول کے کہندے نے بیلیا اللہ دا واسطہ ہی ساڈے کولوں بدلہ لے لے نبی پاک کول تے صحیح طرح بولیا وی نہیں جاندا آپ کولوں چلیا وی نہیں جاندا میرے نبی کولوں ٹریا وی نہیں جاندا تو اس حالت دے اندر بدلہ پیا لینا ہے اے بندہ میرے نبی دے قریب آ گیا آ کے کہندا ہے سونیا جدوں تسی مینوں ماریا اللہ دے نبی تواڈے ہاتھ دے اندر چھڑی مبارک سی میرے نبی نے اپنی چھڑی مبارک اس بندے نوں دے دتی صحابہ دیاں چیخاں نکل پئیاں اللہ دے نبی بدلہ دے رہے نے صحابہ رو رہے نے میرے نبی دے یار بول کے کہندے نے اللہ والے آ ایک دی بجائے 10 مار لے پر میرے نبی دے قریب نہ جائی اللہ دے نبی فرماندے نے صحابیو میں محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नु बदला दे लैण दियो क्योंकि कल कियामत दा दिन आउणा है। मैं मुहम्मद बदला देण दियां ताकतां नहीं रखदा। ओए तांदले मंडी दे रहण वालो, यतीमां दा माल खाई जाने आओ, मस्कीना दा माल खाई जाने आओ, लोकां नू गालियां कढ़ी जाने आओ, लोकां ते तानो तशनी करी जाने आओ, लोकां दे कर्जे हड़पी जाने आओ, लोकां दियां धीआं भैणां दियां इज्जतां रोली जाने आओ। अल्लाह दे नबी रो के कहिंदे ने मेरे कोल कल कियामत दे दिन बदला नहीं दिता जाना, अज बदला दे जावा। ए मेरे नबी दा यार अगे आया आके कहिंदे सुनिया जदों तुसीं मैनू मारिया मेरी कंड ते कपड़ा कोई नहीं। अल्लाह दे नबी ने अपनी कंड मुबारक तो कपड़ा हटाया। मेरे मुस्तफा दे यारां दियां चीखां निकल पईआं ते रो के कहिंदे ने अल्लाह वालिया की पिया करना, नबी पाक दी तबीयत दा ख्याल तेनू कोई नहीं। ए सहाबी कहिंदे मैं ते बदला जरूर लैणा है। अल्लाह दे नबी ने कंड तो कपड़ा हटाया। इन्हें मेरे नबी दी मोहरे नबूवत नू वेख्या, छड़ी नू दूर फेंक देंदे, मेरे नबी पाक दी कमरे पाक दे बोसे लैंदे ते रो रो के कहिंदे सुनिया अल्लाह जानदे मेरा गुस्ताखी दा इरादा कोई नहीं। अल्लाह दे नबी जी मैं ते तुहाडी मोहरे नबूवत नू चूमना चाहना। अल्लाह दे नबी जी मैं ते अपने होंठां नू तुहाडी कमर ते रखना चाहना। मेरे नबी अलैहि सलातो वसलाम अपने हुजरा पाक दे अंदर आए ने। अम्मा जी ऐशा फरमांदियां ने मेरे नबी नू दोवां बंदियां दे बराबर बुखार हो गया, आप कोलो बोलिया नहीं जांदा, मेरे मुस्तफा कोलो टुरिया नहीं जांदा। अल्लाह दे नबी अम्मा जी ऐशा दी गोद अंदर शेरे आके कायनात वेंदे ने आप दा साला। हजरत ऐशा दा भाई अब्दुल रहमान बिन अबू बकर आया, आपने अपने दे हाथ दे अंदर मिसवाक वेखीए। अम्मा जी फरमांदियां ने मेरे नबी कोलो बोलिया नहीं जांदा, इशारा करन दियां ताकतां नहीं। मेरे नबी बार बार मिसवाक नू वेंदे ने, मैं समझ गई मेरे नबी मिसवाक करना चाहते ने। मैं अब्दुल रहमान कोलो मिसवाक नू लै लिया, लेकिन आपकी तबीयत इतनी खराब है, आप नू बुखार इन्ना तेज है, मेरे नबी कोलो मिसवाक चबाई नहीं जांदी। अम्मा जी फरमांदियां ने मैं अपने दंदां दे नाल नबी पाक नू मिसवाक नरम करके दिती। अल्लाह दे नबी मिसवाक करदे ने, आप दा सर मुबारक मेरी गोद अंदर है। आखरी वक्त आ गया, अल्लाह दे नबी ने इंज करके आसमाना दी तरफ उंगलां उठाईआं। मेरे नबी रो के कहिंदे ने मालका तैनू तेरी इज्जत दा वास्ता ही मेरी कबर नू सजदा गाना बनाई। अल्लाह मेरी कबर नू मेला गाना बनाई, अल्लाह मेरी कबर नू पूजा गाना बनाई, अल्लाह मेरी कबर दियां हिफाजतां फरमाई। रब्बे कायनात दी कसम है अज भी मेरे नबी दी कबर वहाबियां दे कोल क्यों है, कयामत तक वहाबियां दे कोल रहनी है, क्योंकि मेरे नबी दी दुआ दा असर है। अल्लाह करीम दी कसम है सजदा नहीं करन देंदे, नबी दी कबर ते झुकण नहीं देंदे, नबी दी कबर ते रुकू नहीं करन देंदे। कायनात अलैहि सलातो वसलाम बार बार तकीद करदे ने उम्मतियो नमाज दा ध्यान करना, नमाज दा ध्यान करना, मेरी कबर नू सजदा गाना बनाना। अम्मा जी फरमांदियां ने मेरे नबी करीम 12 रबीउल अव्वल दा देने, अहमद रज़ा खां बरेलवी ने भी 12 लिखे आओ, 12 दा देने सोमवार दा देने, मेरे मुस्तफा जोहर दे करीब दा टाइम है। अल्लाह दे नबी अलैहि सलातो वसलाम अम्मा जी शादे हुजरे पाक अंदर हजरत फातिमा फरमांदियां ने अबू बार बार कोई बुआ खड़कांदे, मैं बाहर जानी आओ मैनू नजर कोई नहीं आउंदा। अल्लाह दे नबी अलैहि सलाम जी मैं 2-3 वारी बाहरों हो आई हां, कोई दरवाजा खड़कांदे पर चला जांदे, साडे घर दे हालात किजदे। अल्लाह दे नबी जी तुहाडी तबीयत किन्नी खराब है, कोई तंग पिया करदे। मेरे नबी लोक कहंदे नी बेटी फातिमा अज बुए ते आया जेड़ा खाली नहीं जाया करदा, नी फातिमा तेरे बाप नू लेना गया ही, तेरे बाप नू लेना गया, फातिमा तेनू यतीम करना गया, नी फातिमा ऐशा दे सिर दा ताज लेना गया, हाय उम्मे हबीबा बे खामद नू लेना गया, हाय उम्मे हबीबा दे सिर दे ताज नू लेना गया, हफजा दे सिर दे ताज नू लेना गया, हाय अल्लाह मैं कुर्बान
قربان جاوا آپ فرماندے نی بیٹی فاطمہ اج دروازے تے او آیا ہے جڑا خالی نہیں ہو جاندا جڑا نہیں ویندا چھوٹے چھوٹے یتیم بچے روندے رہندے نے اے موت دا فرشتہ نہیں ویندا اے جوان پتر لے کے چلا جاندے اللہ دی قسم نہیں ویندا اولاد نو باپ دیاں بڑیاں ضرورتاں اجے تے بچے نے ماں دا دودھ وی رج کے نہیں پیتا ادھر دنیا تے آئے اے موت دا فرشتہ نہیں ویندا جنوں دل کر دے لے کے چلا جاندے اے فاطمہ رو پیندیاں نے میرے نبی نے فاطمہ نو قریب بلایا نی بیٹی فاطمہ میرے جان دا وقت قریب آ گیا ہے میں رب کائنات کولوں جان والا ہوں اللہ دے نبی دے رونا شروع کر دیتا فاطمہ بھی رو رہی نے حضرت فاطمہ نو پھر قریب بلایا نی فاطمہ کل قیامت دا دن ہوئے گا میری آل اندروں میری اولاد اندروں سب نالوں پہلے اللہ تیری تے میری ملاقات کروائے گا فاطمہ چھ مہینے بعد چلیاں گئیاں اللہ دے نبی علیہ السلام نے انگلیاں کھڑی کی تھی آپ دعاواں کر دینے اللہ ہم بالرفیق لالا اللہ ہم بالرفیق لالا مالکا رفاقت آلا نصیب فرما اللہ رفاق دے آلہ نصیب فرماؤ اما جی فرما دیاں نے انگلی نیچے آ رہی ہے اللہ دے نبی اس دنیا نو چھڑ کے چلے گئے انا للہ و انا الیہ راجعون اللہ دے نبی مدینہ چھڑ کے چلے گئے اج لوکی کہندے نے غمو کرن جنہ دا نبی مر گئے ساڈا نبی زندہ ہے اسی جشن منانے نے اوے بے مانو واقعی غم تانوں کا دا تانوں غم کا دا غم تے فاطمہ نو ہووے جندا باپ چلا گیا ہائے غم تے عائشہ نو ہووے جندا جوانی تے اندر سر دا شائی چلا گیا ہائے غم تے حفظہ نو ہووے غم تے ام حبیبہ نو ہووے غم تے زینب نو ہووے غم تے ابوبکر نو ہووے جندے بچپن دا یار چلا گیا جندی جوانی دا بیلی چلا گیا جندے بڑھاپے دا ساتھی چلا گیا جندے ہجرت دی رات دا یار چلا گیا ہائے جندہ دماد چلا گیا غم تے عمر نو ہووے جندہ یار چلا گیا جندہ غم خار چلا گیا جنہ دا مربی چلا گیا غم تے عثمان نو ہووے ہائے جندہ سسر چلا گیا غم علی نو ہووے جندہ سسر چلا گیا پرورش کرن والا باپ چلا گیا تینو غم کا دا تو چڈیاں لائی جا تو گھوڑے نچائی جا تو پنگڑے پائی جا تو ٹول جائی دا غم تے انہاں نوں ہووے جنہاں دا سونا نبی چلا گیا مدینے دے اندر دن دہاڑے اندھیرا چھا گیا حضرت ابوبکر مدینے چوں باہر نے کسے نے جا کے خبراں دتیاں ابوبکر اللہ دے نبی ٹر گئے میرے ابوبکر بجدے بجدے اماں جان دے حجرہ پاک دے اندر آئے نے آ کے میرے نبی پاک دی میت پاک دا بوسا لیا آپ دے چہرے پاک دے یمنی چادر دیتی ہوئی ہے اماں بھی رو رہی نے حضرت فاطمہ بھی رو رہی نے میرے نبی دیاں بیویاں بھی رو رہی نے اللہ دے نبی دا یار آیا آپ دے چہرے تو چادر نو پڑا کیتا آپ دے متھے دا بوسا لے کے کہندے سونے اللہ تینوں اللہ تینوں کدی دو موتا نہیں دے گا جڑی موت تیرے تے آنی سی آ گئی اللہ تیرے تے موت دو موتا کدی وارد نہیں کرے گا حضرت ابوبکر نے متھے دا بوسا لیا بخاری دی روایت ہے میرے ابوبکر باہر آ گئے حضرت عمر نے ہاتھ اندر تلوار پکڑی ہوئی ہے آ فرماندے نے مدینے والے ہو جنہیں آکھیا نبی پاک چلے گئے میں گردن لا دیاں گا اللہ دے نبی تے اونجی گئے نے جویں حضرت موسیٰ چالیاں دنہ واسطے کوہ طور دے گئے نے حضرت ابو بکر پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ آ فرمانے نے لوگو اگر میں چپ رہا کج دی خاموشی کل دا فتنہ بن جانا ہے ابو بکر ممبر رسول تے آئے نے خطبہ پڑھیا خطبہ پڑھ کے آنے نے مدینے والیو میرے نبی دیو بیلیو جڑا نبی پاک دی پوجا کردا سی اللہ دے نبی چلے گئے میرے نبی پاک دنیا چھڑ کے چلے گئے جڑا رب دی عبادت کردا سی اللہ
اللہ نو پوجدا سی اللہ کولو منگدا سی اللہ نو کدی موت نہیں آنی اللہ حی القیوم اللہ حی القیوم اللہ حشر دے دن دا مالک اللہ نو کدی موت نہیں آنی حضرت عمر نے پھر بھی تلوار پکڑی ہوئی ہے حضرت ابوبکر پڑھ دے نے الیوما اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اوے دین مکمل ہو گیا اللہ نے اپنے نبی نو بلا لیا ابوبکر نے قرآن پڑھیا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا امات او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين ابو بکر کہتے ہیں انك ميت فانهم ميتون قل يتوفاكم ملك الموت الذي وکیلا بکم ثم گلاو ربکم تر جاؤن حضرت عمر نے قرآن سنے آوے تاندلے والے ہو حضرت عمر نے قرآن سنے آو قرآن سن کے تلوار نو اپنی نیام دے اندر ڈال لے آو تے روندے روندے کہنے نے ابو بکر تو قرآن پڑے آئے انج لگ دے جبریل ہنے قرآن لے کے آئے میرے نبی علیہ السلام دے یار رو رہے نے میرے نبی دے بیلی رو رہے نے تین دن تک میرے نبی دی میت پاک نو آپ دے حجرہ پاک دے اندر رکھیا گیا جنازہ میرے نبی دا کسے نے نہیں پڑھایا کیڑا ایڈی شان والا کیڑا ایڈے مقام والا جڑا میرے نبی واسطے دعاواں کرے تے جنازہ پڑھائے دس دس صحابی میرے نبی دے حجرے چاہتے نے آ کے میرے نبی دے درود پڑھتے نے تے چلے جاندے نے میرے نبی نو غسل دین دیاں واریاں آئیاں کچھ کہندے نے کپڑے اتار لئیے کچھ کہندے نے کپڑیاں سمیت غسل دے دیئے رب کائنات نے پورے مدینے تے بے ہوشی تاری کر دیتی غیب دے اندروں آواز آئیاں اوئے میرے نبی دے ویلیو میرا نبی بڑیاں شرما والا میرا نبی بڑیاں حیاواں والا میرا نبی بڑیاں شرما والا انہیں کپڑے نہ اتاریو انہوں کپڑیاں سمیت غسل دینا میرے نبی نو کپڑیاں سمیت غسل دے دیتا گیا ہن دفنان دیاں واریاں آئیاں اختلاف ہو گیا دفنانا کتھے وے حضرت ابوبکر صدیق فرما دے نے ایمی میرے نبی دا ہم راز نبوت نہیں کیا جاندا آ فرما دے نے میں نبی پاک کولوں سنے کتھے نبی فوت ہوندا ہے اوندی فوت شدہ چکانوں دی قبر بنا دیتا جاندا ہے ماں بینا بیتی و ممبری روزہ تم میرے آزل جنہ ایمی میرے نبی نے پہلے جنہ دا ٹکڑا نہیں آکھے آؤ اللہ دے نبی علیہ السلام دی قبر پاک بنا دیتی گئی ہے قبر پاک بن گئی مسلمانوں اج لوکی کوڑے نچان دے نے ٹوڑ بجان دے نے پنگڑے پان دے نے انڈیا دے گندے گانے لا کے ڈانس کر دے نے حضرت فاطمہ تزہرہ رضی اللہ تعالیٰ نہا میرے نبی دی وفات تو بعد چھے مہینے تک زندہ رہی آؤ فاطمہ نو حسنہ دے بڑی دورے کسے نے فاطمہ نو مسکران دے آنے ہی بیکھے آؤ حضرت عثمان بیٹھے ہوئے نے حضرت ابو بکر صدیق دا دورے حضرت عمر نے سلام آکھے آؤ عثمان نے جواب نہیں دیتا حضرت عثمان نے جواب نہیں دیتا حضرت عمر میرے ابو بکر دے کوڑ آئے نے آگے کہنے نے امیر المومنین جی میں عثمان نو سلام آکھے آؤ عثمان نے جواب نہیں دیتا حضرت عثمان نو بلا لیا گیا حضرت عثمان کہنے نے امیر المومنین منو اللہ دی قسم عمر نے منو سلام نہیں آکھے آؤ عمر بھی اللہ دی قسم اٹھا دے دے نے ابو بکر رو پہ دے نے بیلیو نبی پاک دے جان دا غم اتنا ہے آپ دے جان دا دکھ اتنا ہے آپ دی جدائی دا غم اتنا ہے اسی اپنے ہوش و حواس ہی کھو بیٹھے آؤ میرے نبی دا بانگا بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں حضرت ابو بکر مگر مگر دوڑ دے نے
بلال مدینہ نہ چھڑ کے جائیں. حضرت بلال کہندے نے ابو بکر جس مسلے تے نبی کھڑے ہوندے سن اج مینوں نظر نہیں آندے, اج نبی پاک دا چہرہ مینوں نظر نہیں آندا, میں مدینے دے اندر نہیں رہنا. حضرت ابو بکر صدیق روک لیندے نے بلال میں تینوں نہیں جان دینا. حضرت بلال کہندے نے امیر المومنین جی اگر تسی مینو خرید کے آزاد کیتا پھر مینو جان دیو, اگر میں تہاڈا غلام ہاں تے مینو روک لو. ابو بکر دیاں چیخاں نکل پئیاں, حضرت بلال روانہ ہو گئے. ہائے چند سالاں دے بعد بلال آیا, نبی دیاں یاراں نے کندھیاں تے اٹھایا, نبی دا بانگا بلال آ گئے. نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو مدینے دے بچے رو رو کے اپنی ماواں نوں کہندے نے اماں بلال آ گئے, ہن نبی پاک بھی آ جان گے. اے ماواں بھی روندیاں نے, میرے نبی دے یار بھی روندے نے, پترو جان والے مڑ کے نہیں آیا کر دے. حضرت بلال مسجد نبوی دے اندر آ گئے, صحابہ کہندے نے بلال اللہ دا نائی نبی پاک دے دور دی اذان سنا دے, نبی پاک دا دور یاد آ جائے. حضرت بلال کہندے نے تنگ نہ کرو, میرے کولوں اذان نہیں آکھی جانی, میرے نبی دے نواسے آکھیا نانا تو ساڈا غلام ہے, اسی تینوں کہنے اذان کہہ دے. حضرت بلال اذان کہندے نے اللہ اکبر, اشہد اللہ الہ الا اللہ, اشہد ان محمد رسول اللہ. جدو میرے نبی دا نام آیا بلال گش کھا کے گر گئے, دوجی واری بھی گش کھا کے گر گئے, تیجی واری پھر کہندے نے اشہد ان محمد رسول اللہ. حضرت بلال پھر گش کھا کے گر جاندے نے, بلال دے چھٹے پانی دے مارے گئے, میرے بلال نو اٹھایا گیا. حضرت بلال اٹھ کے روندے نے, آندے نے نواسیو اگے میں اذان کہنا سا اشہد ان محمد رسول اللہ, مینو نبی پاک دا چہرہ نظر آندا سی, میرے نبی مینو نظر آندے سن, اج کملی والے دا چہرہ نظر نہیں آندا, اج آمینہ بلال دا چہرہ نظر نہیں آندا. اوئے نبی نو گھر گھر بلانے والو, نبی نو محفلاں مجلساں چ بلانے والو, اس گھر اندر بھی بلانے آ جس گھر دے اندر تین تین ڈشاں کوٹھے تے پئیاں نے, کیبل دے کنیکشن لگے ہوئے نے, انڈیا دیاں کنجریاں دا مجرا چل دے. آندے نے آ گئے میرے نبی دی توہین نہ کریا کرو. اللہ کریم دی قسم ہے اگر میرے نبی نے آنا ہوندا پہلے بلال کول آندے, میرے نبی نے آنا ہوندا پہلے اپنی بیٹی فاطمہ کول آندے, پھر ابو بکر کول آندے, پھر عمر کول آندے, پھر عثمان کول آندے. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو, رب کائنات نے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افا مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اللہ سانو قرآن دے احکامات عمل کرن دی توفیق عطا فرما. واخر دعوانا الحمدللہ.